پیارے محبوب دے صدقے مینوں پڑھن دی ہمت دے سمجھان دی ہمت دے اور سانو سب نو عمل دی توفیق فرمائے قرآن پاک وچ اللہ بے نیاز فرما رہا ہے قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى بے نیاز اعلان فرما رہا ہے اے سونے گفتار دے مالک محبوب سونے کردار دے مالک محبوب پیارے محبوب سونے زلفوں والے محبوب علم نشرہ سینے والے محبوب ید اللہ والے گورے گورے ہتھاں والے محبوب علم نشرہ سینے والے محبوب پیارے محبوب تم تبلیغ فرما رہے ہو لوگ تواڈے کو جوک در جوک آ رہے نے گروہ در گروہ آ رہے نے کہ سونے محبوب سانو تم تبلیغ کر رہے ہو اسی تواڈی بارگاہ وچ مال پیش کریے تواڈی بارگاہ وچ سیم و زر پیش کریے لیکن اللہ فرما رہا سونیا انہاں دے کول مال دی ضرورت نہیں ہے سیم و زر دی ضرورت نہیں ہے سونیا اس دے اجر دے اندر انہاں نو ارشاد فرما دے پیارے محبوب اپنی زبان فیض ترجمان چ ارشاد فرما دیو قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى فرمایا آن والیو سن لو جڑا میں تانوں کلمہ پڑھا رہا ہاں میں تانوں جہنم دے راستے تو ہٹا کے جنت دے راستے تے میں لا رہا ہاں اس دے اندر کوئی تواڈے کول اجرت من طلب نہیں کر رہا ہاں ایک میں جناب والا تواڈے ذمہ کم لا رہا ہاں یا رسول اللہ یا حبیب اللہ اسی اپنی زباناں وچ عرض کران گے تے او بھی عرضا کردے ہون گے اے اللہ دے محبوب دسو کیڑے ساڈے ذمہ داری لا رہے ہو ساڈے کم ذمہ لا رہے ہو اللہ دے محبوب نے فرمایا اے آن والے ہو میری بارگاہ وچ جدو سوال کردے ہو کہ تبلیغ دا کوئی اجرت ہے فرمایا نہیں نہیں کسے مال دی ضرورت نہیں ہے کسے سیم و زر دی ضرورت نہیں ہے کسے بنگلے تے کوٹھیاں دی ضرورت نہیں ہے فرمایا الا المودۃ فی القربى حالی تک تو سارے بولے نہیں ہو عزیزو دوستو آج بولنا پوے گا کیونکہ ذکر امام حسین ہو رہا ہے سانو سب نو بولنا پوے گا ذکر امام حسین نہیں بولاں گے ساڈے ایمان شک رہے گا اللہ فرما